اس میلے تے میری پہلی حاضری آہی اس چک اچ۔ پیر سید چراغ علی شاہ رحمت اللہ علیہ دا ایہہ عرس و میلہ، اس دربار دے سجادہ نشین، ہر دل عزیز شخصیت پیر سید چاند حیدر شاہ نقوی صاحب، لخت جگر پیر غضنفر عباس شاہ صاحب۔ اور اک بڑی وڈی گل تہانوں کرن لگا کہ میں مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دا شاگرد ہو کے اتنا کجھ مہر ظفر عباس ثمر بھروانہ توں سکھیا ہے، اس توں ڈبل پیر سید غضنفر عباس شاہ توں سکھیا ہے، کیونکہ اوہ ہر ویلے نال نال ہوندے ہن۔ انہاں دا اک بڑی محبت آ، اس محبت دی مثال ہے۔ میں نہایت شکر گزار ہاں، فخر ایشیا، پاکستان دا بہت بڑا ناں، ڈیرہ اسماعیل خان توں تشریف لائے ہوئے ادبی شخصیت، بہت بڑا قد ادبی شخصیت دا۔ اسی تاں اپنے دل دی شاعری کرینے آں نا، اپنیاں گلاں روسے منیوے۔ کجھ شاعر اس دھرتی تے اللہ ایندے بنائن جیہڑے قلم نال جہاد پئے کریندن۔ تے اس مرد مومن دا کلام سن کے مینوں امید ہے کہ میرے علاقے دی غیور عوام معزوز وی ہوسی تے انہاں نوں اج اندازہ وی ہو جاسی کہ شاعر انج وی لکھ سکدے نیں۔ میرے دادا استاد تشریف فرما ہن، میں نہایت شکر گزار ہاں۔ مرشد مخمور قلندری صاحب واسطے ایڈی وڈی تاڑی مارنی ہے، بلکہ نعرہ بندا ہے، دوویں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ سلامت رہو، سلامت رہو۔ میرے دادا استاد محترم لطیف شیدائی صاحب، لطیف سلام تے رب راکھا، بس اتنی سنگت رکھیوے۔ انہاں نوں سن کے لکھاں لوگ شاعر بن گئے۔ انہاں دیاں جتیاں دا صدقہ کتنے ثمر بھروانے تے کتنے عاقب ستیانوی۔ اے جیہڑے چک والے دوست بیٹھے ہو، مہمان بڑے دور دور آئے نیں، انہاں دے واسطے کرسیاں شفقت کرنی آپے۔ اے تہاڈا حق بندا ہے، چونکہ تسی میزبان ہو۔ اچھے میزبان ہون دا ثبوت دیونا ہے۔ چار لائناں توں مڑ بندہ پیاں، مرشد مخمور قلندری بالکل سامنے آ کے بہہ گئے، پڑھنا مشکل ہے، لیکن اس مشکل گھڑی اے چار لائناں استاداں توں اجازت لیندے ہویاں کہ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ مہر کریم بخش بھروانہ صاحب سٹیج تے جلوہ افروز ہن۔ سائیں توجہ کرنی ہے کرسیاں دے وچ، اے میری رباعی، اے میرے چار مصرعے ضائع نہ ہوون بھائی جان، ہک جگہ تے ٹکانا کرنا ہے۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ میں کبریا کے نام سے کرتا ہوں ابتدا، خیر الوریٰ کے نام سے کرتا ہوں ابتدا۔ مشکل سے میں نے آج تک کھائی نہیں شکست، مشکل کشا کے نام سے کرتا ہوں ابتدا۔ جی بسم اللہ، جیہڑے ہتھ ودھا کے داد دیندے پین، مولا ہتھ کہیں دے محتاج نہ کرے۔ انجے ہتھ ودھا کے اک واری نعرہ دیو جی، نعرہ حیدری زندہ باد جی۔ بسم اللہ۔ اے مائیک بھائی، بند کرا دیو اناؤنسر والا۔ اے چونکہ اناؤنسر جیہڑے ہوندے نیں، میچ وی کریندے نیں، گھوڑے وی کریندے نیں، مینوں ہول آندا ہے۔ کسے دوہڑے تے آکھ دیوے، شاباش گھوڑے دے بچیا، یا آکھ دیوے، لا وال بھائی۔ جی، بسم اللہ۔ اینوں سدنا ہونا سٹیج تے دی واری تے۔ جی بسم اللہ۔ کوئی دوہڑا سن کے آکھے، آؤٹ بال بھائی۔ جی بسم اللہ، بسم اللہ جی۔ جی سائیں۔ اک واری عاقب واسطے تاڑیاں مارو چا، مڑ مائیک بند کرینے آں۔ عاقب واسطے تاڑیاں جی۔ چلن دیو جی، چلن دیو۔ لیکن قلندری صاحب واری تے لطیف صاحب واری بند ہوسی، اے تاں ٹھیک ہے۔ جائز ہے، ہن ٹھیک ہے۔ بھائی جان، اگر اے مائیک بند کرائیے تے تھمی سانوں ساؤنڈ دے پورے پیسے دیونے پونے۔ اس واسطے معذرت کرینے آں۔ جی بسم اللہ، سائیں ہک چار مصرعے ہور، اے تہانوں فریش کرن واسطے تے ماحول ٹھیک ہوندیاں تک۔ ممتاز ارل صاحب، یار کرسیاں جیہڑیاں ایتھے لایا ہونا، اے تیرا رکشہ بڑا خراب کیتی کھلا، پتہ نہیں توں ایتھے کیویں کھلا رہیا۔ نہیں، بالاں ٹھیک ہے، بال ٹھیک ہے۔ ایں سامنے، سامنے، سامنے۔ اچھا، چار مصرعے، انہاں دی کرسیاں دی ترتیب لگدے تائیں۔ مہر بھٹو بھروانہ صاحب، آصف اجوکا صاحب، بھائی سہیل، عاطف خان، مرشد زادہ پیر اسد شاہ جی۔ مینوں بال سمجھ کے، جملہ سادات کرام، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں گھلو فوج دی ول تعداد ہے۔ بسم اللہ جی، بہت شکریہ جی بلوچ صاحب جی۔ بسم اللہ جی، میں نوکر استاد جی، میں نوکر۔ بسم اللہ جی، بسم اللہ جی، بہت شکریہ، بہت مہربانی حضور، بہت نوازش۔ سائیں، اتھے ضرورت نہ ہئی مرشد، لیکن استاد ہوراں دا حکم ہے بھئی تھوڑا جیہا ایہہ تمہید اپنی چس واسطے۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، آہدا کون پیا ہے، آہدا کہیں نوں پیا ہے۔ جنگ دا ماحول ہے، ہک پاسے مختصر لشکر، ہک پاسے لکھاں دا لشکر۔ مختصر لشکر چوں 13 سالاں دا مجاہد اسلام گھوڑے تے سوار ہو کے میدان وچ، لکھاں دی فوج وچ کپکپی طاری۔ 13 سالاں دے مجاہد دے مقابلے چ کوئی نہیں جاندا پیا۔ ارزخ اپنے چار پتر ساری زندگی ٹرین کیتے نے جنگ واسطے۔ ارزخ اپنے نکے پتر نوں آکھیا، اج ٹائم آئی۔ ارزخ دا پتر اپنا، مرشد مخمور قلندری سائیں، اپنا حوصلہ، بیٹا جی خاموشی، اپنے آپ نوں قائم کر کے قریب گیا ہے نا، تے شہزادے نوں ویکھ کے آہدا، شہزادہ وار کر۔ شہزادہ مسکرا کے فرمائندن، توں وار کر، سانوں پہلے وار کرن ساڈیاں وڈیاں دسیا ہی نہیں۔ جی بسم اللہ، بسم اللہ جی، بہت شکریہ۔ ارزخ دے پتر وار کیتا ہے، شہزادے وار دا دفاع کر کے پہلے وار نال سر تن توں جدا۔ ارزخ دا دوآ پتر آیا ہے، پہلے وار نال سر تن توں جدا۔ تریا پتر پہلے وار نال سر تن توں جدا۔ چوتھا پتر پہلے وار نال سر تن توں جدا۔ ہن ارزخ عرب دا بہت بڑا جنگجو۔ بھائی جان خاموشی، بھائی جان اللہ واسطے خاموشی۔ قبلہ مرشد زادہ سائیں، گرز بھنویندا ہوندا ہے۔ تاریخ دسیندی ہے گرز پہاڑ تے لگیا، پہاڑ تے تریڑ پئے جاوے ہا۔ سائیں جس لے قریب آیا نا مرشد زادہ، زین دی رال توں عرفان دا قرآن تھوڑا جیہا بلند ہویا ہے۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی، میری عبادت ہی ہو گئی، مشاعرہ بھی ہو گیا۔ ارزخ دے وار دا دفاع کر کے پہلے وار نال ارزخ دی گردن اڈا دتی، ارزخ دا سر تن توں جدا کر کے لکھاں دی فوج ول ویکھ کے مسکرا کے فرمائندن، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں۔ جی بسم اللہ، سائیں دعا لین واسطے پڑھدا پیاں۔ مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، گھلو فوج دی ول تعداد ہے۔ کیوں؟ فرمایا، میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد ہے۔ جی بسم اللہ، بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ جی بسم اللہ، زوار بابر حسنین کاواں صاحب، مولا دے مداح خوان تشریف فرما ہن۔ سائیں، مینوں بال سمجھ کے ہک ہک نہیں، بسم اللہ حضور، گھلو فوج دی ول تعداد ہے۔ میں حسن امیر دا بچڑا ہاں، عباس میرا استاد ہے۔ تے جنگ ویکھ کے اج علی قاسم دی تاریخ رکھیسی یاد ہے۔ ہر ضرب تے فاتح خیبر دا دیسی نجف چوں آ کے داد ہے۔ جی بسم اللہ، بسم اللہ جی۔ مہر لیاقت خان بھروانہ صاحب جی، مہر ناصر علی خان بھروانہ صاحب، جناب چوہدری طاہر گڑگور صاحب، بھائی ممتاز ہرل صاحب، بھائی انصر ہرل صاحب، جملہ احباب، کیونکہ قلندری صاحب آئے ہن تے میرا دل ہے کہ میں غزل توں اپنی سٹیجنگ دا مڈھ بنھاں۔ میں اپنی لسٹ دے جتنے وی شاعر جناب دے سامنے پیش کرنے ہن، میری کوشش ہوسی کہ ہک دوئے توں چنگا آوے۔ تے مختصر ٹائم وچ عزیز بھرویں حاضری لوائیسن۔ اج قلندری صاحب نوں سننا ہے تے استاداں نوں سننا ہے، ساڈا مین مقصد ہے جی۔ ہک غزل ہووے قلندری صاحب، ہک غزل جناب دیاں پلکاں تے۔ مہر لیاقت بھروانہ صاحب کدیں تشریف رکھدن تاں رانا عامر جوئیہ صاحب، خصوصی توجہ۔ توں کھول بلیاں خدا دے ناں تے، نہ مار مینوں روا روا کے۔ توں کھول بلیاں خدا دے ناں تے، نہ مار مینوں روا روا کے۔ بلیندا کیوں نوں توں نال میرے، میں تھک پیا ہاں بلا بلا کے۔ جی بسم اللہ۔ بلیندا کیوں نوں توں نال میرے، میں تھک پیا ہاں بلا بلا کے۔ نہ ایویں مڑ مڑ توں آکھ مینوں، میں ڈھیر عرصے دی چھوڑی ہوئی ہے۔ جی بسم اللہ۔ نہ ایویں مڑ مڑ توں آکھ مینوں، میں ڈھیر عرصے دی چھوڑی ہوئی ہے۔ جے ضد کریں نا تے کول بہہ کے میں جام دینا بنا بنا کے۔ جی بسم اللہ، بہت شکریہ۔ جے ضد کریں نا تے کول بہہ کے، ہرل صاحب، جام دینا بنا بنا کے۔ ملوک ہتھاں تے سجری مہندی، جگر دا کی ہے، جگر دی خیر ہے۔ جی بسم اللہ، ساڈے بہت ہی پیارے شاعر نوجوان دلاں دی دھڑکن جناب سخاوت عباس گوہر صاحب تشریف لے آئن۔ انہاں دی تشریف آوری تے بہت ساریاں تاڑیاں ہونیاں چاہیدیاں۔ وطناں تے ولو آ، دل بہوں اداس ہے۔ ایہو جہے ہزاراں گیتاں دے خالق۔ اور ہک ہور ہستی، کجھ ثاقب سمون آکھیا ہئی، کجھ ہوندن آپ پرستش قابل، کجھ نسبت نال پجیندن۔ جیہڑی ہستی سٹیج تے تشریف لے آئے نا، انہاں دا اپنا تعارف ہی بڑا وڈا تعارف ہے ادبی حوالے نال۔ ملک نیاز حسین، ملک نیاز عباس صاحب، اور انہاں دے والد صاحب دا اتنا وڈا تعارف ہے کہ جھنگ اچ دوہڑے دی بنیاد رکھن والے دو شخصیات ہن، ہک مہر ریاض سیال ہئی تے ہک ملک ہوراں دے والد محترم ملک یاسین صاحب ہن۔ یاسین صاحب دے بیٹے دی آمد تے غیور عوام پرزور تاڑی ہونی چاہیدی ہے۔ جی بسم اللہ، سائیں اتھوں سلسلہ جڑیندا پیاں۔ توجہ ہے نا جی کہ ملوک ہتھاں تے سجری مہندی، جگر دا کی اے، جگر دی خیر اے۔ میں سوچیناں جو تھک نہ جاون جناب خنجر چلا چلا کے۔ جی بسم اللہ، میں سوچیناں جو تھک نہ جاون جناب خنجر چلا چلا کے۔ قلندری صاحب، اے غزلاں نظماں تے گیت میرے کدی زمانے نوں یاد آسن۔ اے غزلاں نظماں تے گیت میرے کدی زمانے نوں یاد آسن۔ توں روسیں عاقب دے شعر سن کے تے لوک روسن سنا سنا کے۔ جی بسم اللہ، بہت شکریہ جی، بہت مہربانی جی۔ بسم اللہ، معاون سٹیج سیکرٹری صاحب بیٹھے اتے میرے، انہاں دے حکم the list چلنی ہے، کیونکہ دوست ناراض ہو جاندے نے، اتاں ہیٹھاں ترتیب نہ ہووے۔ تے ہک دوہڑا جوئیاں دی سرزمین تے پڑھدا پیاں، اس واسطے محتاط ہو کے پڑھدا پیاں، بڑے وڈے ادیباں چ پڑھدا پیاں کہ اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپاں۔ بسم اللہ، بسم اللہ جی، پچھلے بھرا۔ اللہ راسیاں دی جاگیر دے وچ میں اپنی آپ سنجاپاں۔ او جینوں سن کے پربت کمب جاون، میں او پرسوز الاپاں۔ تے کیہڑی آپ نوں آپ سزا دیواں، گیا فکر دے شو وچ ناپاں۔ ہاں ملزم آپ کٹہرے وچ، اگوں عاقب جج وی آپاں۔ جی بسم اللہ، بسم اللہ۔ قلندری صاحب دی خوبصورت مسکراہٹ ہزار لوگاں دی داد توں ودھ ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں سلامت رکھے، تساں بھراواں نوں سلامت رکھے۔ ہک شعر ہور حالات حاضرہ دے مطابق، کوئی کہیں تے کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ جی بسم اللہ، بہت شکریہ، بہت مہربانی۔ کوئی کہیں تے بھٹو بھرا کی اعتبار کرے، اج کل اعتبار مرا دیندن۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ بندے رعیت دے آ کے لالچ وچ منصف سردار مرا دیندن۔ تے اس دور وچ قلندری صاحب، اس دور وچ عاقب سانگیاں دے بیکار خمار مرا دیندن۔ جیہڑا غیر دے وار توں بچ جاوے، اونوں اپنے یار مرا دیندن۔ جی بہت شکریہ۔